تعالی علیہ وآلہ وسلم آپ دی زلف پاک دا کلمہ حق بولنے دی توفیق نصیب فرماؤ۔ دوستو ناچیز آج جناب رندے سامنے پچھلے سال ایک موضوع دا آغاز کیتا سے حضرت سیدنا یوسف علیہ السلام قرآن مجید دی روشنی دے اندر واقعے دی کچھ نہ کچھ تفصیل اور اس دے اندر جو نصیحت اور ساڑے واسطے عبرت دا سامان ہے، ہدایت دی باتیں پیش کر رہے ہیں۔ ضروری اور ہنگامی معاملات دی وجہ دے نال مینوں موضوع ترک کرنا پیا۔ ارادہ ہے کہ پھر میں ہن آغاز کرن لگے جتھے چھوڑیا سی اتھوں ہی اگے شروع کراں گا، پچھو کچھ نہ کچھ دہرا کے جلدی نال پھر اس طرح کے چلاواں گا اور موضوع دا اختتام کرنے دی مکمل کرنے دی کوشش کراں گا۔ توجہ نال اور دھیان دے نال جناب پہلے جس طرح سماعت فرماندے رہے ہون بھی اسی ہی توجہ اور دھیان دے نال سماعت فرمانا انشاءاللہ العزیز۔ ڈھیر ساری عقیدہ ہے، عمل ہے، زندگی گزارن دے اصول نے اللہ تعالیٰ نے ڈھیر سارا جرا سامان ہے نا انسانہ دی صلاح اور فلاح دا اللہ تعالیٰ نے اس سورت شریف دے اندر واقع حضرت یوسف علیہ السلام دے اندر اکٹھا فرما چھڑا۔ دوستو میں جس طرح جناب اور پچھلی مرتبہ عرض کیتا سی، یعنی جدوں پہلی مرتبہ پچھلے سال اس موضوع دا آغاز کیتا سی جناب اور عرض کیتی سی، یہ بات ذہن دے اندر رکھو۔ ساڑھے مفسرین کرام نے فرمایا سی کہ جس تا دل تکلیف دے اندر ہوئے، پریشانی دے اندر ہوئے، الجھن دے اندر ہوئے، بے قراری دے اندر ہوئے، فرمایا سورت یوسف دی تفسیر، سورت یوسف شریف دی تلاوت کرے، اللہ تعالیٰ ان دے دل دے دکھ دور فرما دے۔ سمجھ کے توجہ نہ جو اللہ تعالیٰ نے گلاں کیتیاں نے ان دے اندر ڈوب کے غور کر کے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالھا، رب دیاں گلاں نو جنہوں آندے نے بے پرواہی اور لاپرواہی بے دھیانی نال نہیں پڑھنا، اللہ دے لفظاں تے غور کر کے جو رب نے آخر کار بیان فرمایا ہے۔ اللہ تعالیٰ نے جنہیں گلاں کیتیاں نے میں جناب اور انہوں پہلے بھی سمجھا چکیا کہ اللہ تعالیٰ واقعہ بیان فرماندہ ہے۔ حضرت آدم علیہ السلام دا واقعہ ہے، حضرت موسیٰ علیہ السلام دا واقعہ ہے، سیدنا یوسف علیہ السلام دا واقعہ ہے۔ بعض گلاں ایسی ہیں تفسیرات ملدیاں نے مگر قرآن مجید اندر موجود نہیں ہے۔ میں جناب اور انہوں پچھلی مرتبہ یہ عرض کر چکیا، اللہ تعالیٰ واقع کسے نبی دا واقعہ بیان کر دیا جیڑا حصہ بھی لوے گا، جیڑی گل بھی رب نے بیان کیتا ہے کسے حکمت اور ساڑی خیر اور ساڑی فلاح واسطے بیان فرما، جو گل بھی بیان کیتی، جو گل بھی بیان ہوئی ہے، جو گل بھی بیان ہوئی ہے، جو واقعی بھی جیڑا حصہ رب نے بیان فرمایا ہے نا ان دے اندر پہاڑاں دے پہاڑ ادھر ویکھو کلمہ لکھ دیا رہن، گل مکے ہی نہ، اینیاں رب نے نصیحتاں، اینیاں رب نے ساڑے واسطے ہدایت دیا گلاں وچ اکٹھیاں فرما چھڑیاں۔ یہ تفصیلات ہے، اس تے میں فی الحال اپنے موضوع کی طرف منتقل ہونا چاہنا وا۔ جناب اور انتہائی توجہ نال سماعت فرماؤ، ڈھیر ساریاں گلاں دا حکمت، دانائی، زندگی گزارت دے اصول، صبر، استقامت، بہت کچھ جناب اور دے سامنے آئے۔ اجرا حضرت یوسف علیہ السلام دا واقعہ ہے، اس کے اندر انسان دی خوبی، انسان دی ذات دے واسطے کمال والیاں جنیاں گلاں ہیں سنساریاں رب نے اکٹھیاں کر دیتیاں۔ جیڑی شے نال مرد نو زینت ملدی، جیڑی شے نال ان دی قدر اچھی ہوندی، یہ بلند شان والا ہوندا ہے، اللہ تو اچا بن جاندا ہے، رب نے ساریاں گلاں ان دے وچ اکٹھیاں فرما چھڑیاں۔ ہائے دیکھو نا آغاز کیتا تھی حضرت یوسف علیہ السلام نے خواب تک کیا، بیچ تھوڑا جا دہرا لوا، حضرت یوسف علیہ السلام نے خواب تک بچپن دے اندر خواب تک کیا، اپنے والد گرامی نو بیان کیتا، آپ نے فرمایا نہ ویراں دے سامنے بیان نہ کری، انہاں دے دل دے اندر حسد پیدا ہو جائے گا۔ ویکھو
آغاز زندگی حالے بچپنا ہے، حالے ہے بچپنا، تکلیفاں دے پہاڑ ٹوٹنے شروع ہو رہے۔ وڈے لوگ یاد رکھو سوکھیاں زندگیاں نال نہیں بلکہ اوکھیاں زندگیاں نال بنتے۔ جڑے وڈے لوگ ہوندے نے انہاں دی زندگیاں اوکھاں مصیبتاں نال بھریاں ہوندیاں۔ ہاں ایک گل ذہن چ رکھے، جے اگر وڈا بننا چاہتے ہو اللہ تعالیٰ قدر و منزلت نمایاں شان دے وے، وڈے وڈے دکھ سہن تو بغیر نہیں۔ چھوٹے لوگاں نو دکھ چھوٹے آوندے نے، وڈے لوگاں نو دکھ بھی وڈے آ جاندے ہیں۔ یہ گل ذہن چ رکھے۔ براواں نے حسد کیتا، پتہ لگ گیا انہوں نے، واقعہ جناب بری سن چکے ہو، پتہ لگ گیا انہوں نے سوچے قتل کرنے ہیں، پھر سوچے قتل نہیں کردے یار، کھوہ دے اندر سٹیا۔ آپ نو لے کے گئے بہانے دے نال۔ کیسا عجیب اور دل خراش واقعہ ہے، عجیب رخ اور سمت تے چل رہا ہے۔ جس وقت بھرا باپ دی نظراں تو اوجھل ہوئے تے مارنا کٹنا شروع کر دیتا۔ آپ پہلا روئے پھر ہنس پے۔ بھراوا نے پوچھا ہسیا کیوں؟ فرمایا یار ایک بار تسا سارے رل کے گھر دی حویلی چ داخل ہوئے سو، میں ویکھ رہا سا، میرے دل اندر خیال آیا جن دے ایڈے تکڑے کڑیل مضبوط بھرا ہون، مینوں کادی پرواہ ہے؟ ہائے مینوں کادی پرواہ ہے؟ ہائے یہ پاکاں دے امتحانات ہوندے نے، تاں تے وڈے وڈے ہوندے نے کہ انہاں دا خیال ماڑا جا خیال بھی ادھر ادھر ہو جاوے تے رب سونا اون دیتے بھی تنبیہ انہاں نو فرما چھڑ دیا، سونےو نہیں تساں میرے جوگے میں تہاڈے جوگا، بس تہاڈی محبت میں تہاڈے واسطے کائنات بنائی ہے تو تساں میرے واسطے بنے نا۔ آپ نے فرمایا یار ہسیا تاواں جنہ بازواں ہتھاں تے اعتماد کیتا سی کہ کوئی دکھ میرے والے نہیں آن دین گے، اج رب دی تقدیر وکھری ہے کہ اگر مینوں دکھ پہنچیا تے انہاں ہتھاں تو ہی پہنچ گیا ہے۔ سمجھ آئی کہ نہیں آئی؟ خیر جدو کھوہ دے اندر سٹیا گیا تے رب نے فرمایا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ او میرے پیارے یوسف تکڑا ہوئی، ایک ویلا آنا ہی یہی بھرا تیرے سامنے ہون گے، انہوں نے ہر شے بھلی ہوئے گی پر تینوں نہیں بھلنی، تو انہوں نے دسے گا۔ بس او رب دا وعدہ سی، ہائے ہائے او رب دا وعدہ سی۔ اللہ دے وعدیاں تے اللہ تعالیٰ دے پیاریاں نو بڑا ہی یقین، بڑا خیر دا یقین ہوندا، ہر وقت رب دے وعدیاں والی توجہ رکھو۔ اے سورت یوسف کیوں سکھ دا سامان بن دیئے کہ زندگی دے حالات ایک طرح دے نہیں رہندے۔ ویکھو کیویں پلٹا کھا رہے نے، کدے باپ گو دے، باپ گو دے، باپ دی ہر پاسے توجہ ہٹ کے صرف یوسف علیہ السلام والے اپنی نظراں تو جدا نہیں ہون دیندے۔ یکدم تقدیر نے پلٹا کھادا تے تنہائی او کنویں دی اندھیری جگہ ہے، مگر پھر بھی آپ پریشان نہیں ہوئی۔ کتنا حوصلہ بلند اور کتنی عظمت ہے، کیسا استقامت دا صبر، پہاڑ ہے حضرت یوسف علیہ السلام۔ اتھوں نکلے، زندگی اوکھ تو سوکھ وال منتقل ہو رہی ہے، اوکھ ہے پھر بھی آپ نے اپنی زندگی نو اوکھ دی وجہ نال رب دے راہ تو نہیں ہٹایا۔ جے سوکھ محال دی آئی ہے، ویکھو انسان یا دکھاں دے پہاڑاں دی وجہ نال دین تو ہٹ جاندا ہے، یا دنیا دی فراوانی اور کثرت اور خواہشات دی وجہ نال دنیا دین تو اللہ رسول تو ہٹ جاندا ہے۔ آپ جدو محل دے ماحول وچ گئے، حضرت جناب زلیخا ٹل آیا، آپ نے فرمایا نا میں اللہ دا نبی ہاں، رب دی حفاظت تے چاہ نبیاں دے گھراں جمعیاں نا، ایسا نہیں ہوئے گا، ایسا نہیں ہوئے گا۔ آؤ کھائیے تا ساڈا کردار اچاریا، سو کھائیے تا ساڈا کردار اچاریا۔ اور میں تنہیں گل دساں، یہ وڈیاں دی علامت ہوندی ہے، وڈیاں دی علامت ہوندی ہے، انہاں دا عمل اوکھ سوکھ ویلے بدلدا نہیں ہوندا۔ عام حالات دے اندر، عام حالات جنا، عام حالات دے اندر یاد رکھو عمل سونا رہے، دکھ ویلے بے صبر ہو جاوے، خوشی ویلے رب نو ہی بھول جاوے۔ یہ اچھے لوگ نہیں ہوندے، یہ چھوٹے لوگ ساڈے ورگے ہوندے۔ اچھے لوگ اس اوکھے نہ پھر مضبوط رہے، سو کھائیے پھر مضبوط رہے۔ سمجھ آئیے کہ کوئی نہ، وہ جو پھر واقعہ پیش آیا جناب زلیخا پاک دے نال، میں پاک تاں کہہ رہا ہوں بعد نکاح ہو گیا سی حضرت یوسف علیہ السلام دے نال، تے بڑے ڈھیر سارے دلائل ہیں، میں اگے چل رہا ہوں۔
اخیر پھر جدو بیبیاں میں ٹل آیا آپ نے فرمایا فاستجا، آپ نے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر عرض کی تھی رب السجن احب الی مما یدعوننی الیہ، اندر نال تے مولا مینوں جیل چنگی ہے۔ دیکھو نا بیبیاں متوجہ کر رہی ہیں، ناز و ادا ظاہری حسن چ رب نے کیسی کشش رکھی ہے، خصوصاً ہوئے بھی آغاز جوانی ہے ایسی مثال دنیا دے اندر کتھے ملے گی کہ ٹل لا رہی ہیں نے فرمایا یار اندر نال تے جیل چنگی ہے، اندر نال تے جیل چنگی ہے۔ آخرکار انتہا نہیں ہو جاندی، بادشاہ دا محل ہے، تو جو بولے گا تیرے قدماں چ ہے، مگر ساڈی خواہش کیڑی ہائے ہائے اور دنیا دیا زندگیاں ہی گزر جاندیاں نہیں انج دیاں خواہشاں پیچھے، تو خواہش پوری کر۔ اور کیسی عصمت دا پہاڑ ہے یار، آپ نے فرمایا ربا اندے نالوں تو مڑ مینوں جیل ہی چنگی ہے، اندے نال تو مڑ جیل ہی چنگی ہے۔ کیوں؟ اوکھ ہوے جسم نو پر روح دا تعلق تیرے نالوں تو نہ ٹوٹے، روح دا تعلق تیرے نالوں تو نہ ٹوٹے۔ اے جدو آپ نے دعا کی تھی نا رب السجن احب الی مما یدعوننی الیہ، اولا اندر نال تے جیل ہی چنگی۔ فاستجاب له ربه فصرف عنه کیدہن، نہ فرماندا سا پھیر لیا، پر ایک گل ہے آدھے آپ نو برائی تو بچاندیاں مولا کھلے ماحول چ رواں آسانیاں ہون، تیرے تو دور ہوا اندر نالوں مینوں اوکھ قبول ہے، جیل جانا۔ آپ نے فرمایا محل سی تو پرواہ نہیں کی تھی، صرف ساڈی رضا دی خاطر تے جا پورے مصر دی شاہی ایسا تینوں عطا فرما، مگر وقت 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 تے ہر شے وقت وقت تے ہوندی ہے۔ بزرگ فرماندے نے جڑا نیکی کر کے نا، نیکی کر کے توجہ تے جلدی جزا دی امید رکھے نا، فرمایا انہوں انج دا شکاری سمجھا جائے جڑا دانا پرندیاں نو کھوان واسطے نہیں سٹدا، شکار کرن واسطے سٹدا ہے۔ ساڈے بزرگاں نے مثال دیتی، فرمایا جڑا بندہ نیکی کرے، نیکی کردا ہے مگر خواہش کیا ہے منو جلدی نال اوندا صلہ اور بدلہ مل جائے، اگر یہ خواہش ہے فرمایا نا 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 دھوکے باز ہے، یہ دانا سٹ رہا کھوان واسطے نہیں بلکہ شکار کرنا واسطے۔ دیر نال اللہ تعالیٰ اگر بندہ عمل کر کے صبر دا راہ اختیار کرے نا، جویں جویں دیر گزردی جائے گی اللہ تعالیٰ دے دربار وچ اوویں اجر بھی بڑا ہوندا جائے گا، اجر بھی بڑا ہوندا جائے گا۔ ایک گل ہے یار، واقعہ پڑھدے ہیں گل سمجھ آوندی، ہونا اوہی ہوندا ہے جڑا رب دی تقدیر چ لکھے۔ تھوڑا جہا جاگو، آرام نہ کرو، اگر نیند آوے جناب وضو کر لو، مگر یہ اللہ دے قرآن دی وڈیاں گلاں نوں خراب نہ کیتا کرو۔ سنو ایک گل اندے تے اگر آپ اپنے آپ نو پکا لئیے نا، بھئی سلیم صاحب گل بڑی وڈی پکا لئیے، اگر اللہ تعالیٰ عمل دی توفیق دے گل بڑی وڈی، ہونا وہی ہے جڑا رب دی تقدیر ہے، یہ گل پکی، ہونا وہی ہے جڑا رب دی تقدیر ہے۔ مثال دے طور تے میں کسے نو گلاں نال مطمئن کراں، جے رب نہ چاہے تو الٹا مطمئن ہون دے بجائے الٹا اون دے دل وچ میری نفرت آ جائے، این ممکن۔ ہونا وہی ہے جڑا اللہ دی تقدیر ہے۔ وہ فرماندے نے یار شکوا بندیاں نو سنان دے بجائے بندہ اپنے رب نال صلاۃ الحاجات 2 رکعت نفل پڑھ کے رب نال کر لوے، جے رب نے کرنا ہویا تقدیر وچ لکھیا ہویا ضرور ہو جاوے گا۔ بندہ بندیاں دے سامنے دکھ پیش کر کے ذلیل ہوندا ہے، رب نو دکھ سنا کے اونچیاں شان والا بن جاتا ہے، دل جمانا پیندا ہے۔ ویکھو نا اس ذات دے نال تعلق کچا ہے نا، سانو پتہ ہے، ایک منٹ ٹھہرو آپ آپس وچ بیٹھے ہیں، سانو پتہ ہے رب سونا آسا جو بولیے سندا ہے، ساڈا عقیدہ ہے یہ بالکل پکی بات عقیدہ ہے، لوہے توڑ عقیدہ ہے۔ کوئی کروڑ مرتبہ بھی سانو آکھے نہیں سندا سے آکھا گے جھوٹ بولیے نہ بکواس کیتی جا پرا ہو جا، نہیں منن لگے۔ مگر گل یہ ہے نا سامنے بیٹھا ہوئے کوئی انہوں ہور رنگ نال سنانے ہاں، پر جدو رب نو سنان دی واری آدھی ہے تو ذوق اندر دا نہیں بندا، کیوں؟ زمانے دے ماحول دی گندگی اتنی ہے کہ انہیں رب نالو تعلق کٹ دیتا ہے۔
میری گل سمجھ رہا ہو یا نہیں سمجھ رہا؟ یار ایک منٹ ٹھہرو، آپ غور فرماؤ نا کہ ایک ہے دکھ بندہ کسی انسان نو سناوے، گھنٹے دے گھنٹے سنائی رکھے گا، گھنٹے دے گھنٹے کلی کلی گل میاں انہیں کرنا ہے دور نہیں، رب نے کرنا ہے، رب نہ چاہے کچھ نہیں کر سکتا۔ تے بندہ رب نو جو سنا لے، رب نو سنا لیا، رب نام ہی کیتا نا، تقدیر اچ نہیں ہے، رب نہ کیتا رب اجر ضرور دے گا۔ بندیاں نو سنا کے بندہ ذلیل، بندیاں نو سنا کے بندہ بے عزت، رب نو سنا کے عزت والا۔ پر ویکھو یارو، تعلق کتنا کٹیا گیا ہے، اللہ نہ تعلق کتنا کمزور ہو گیا ہے، ماحول دی گندگی نے کتنا سانو اپنے مولا تو دور کر دیتا ہے کہ ساڈا ادھر سنان نو جی نہیں کردا۔ کدے ذہن اس گل تے ٹک جاوے نا، زندگی بڑی سوکھی ہو سکتی۔ ہن سنو اس تو بعد پھر کیا ہویا، اگے چلنے ہاں۔ جدو حضرت یوسف علیہ السلام آپ نے دعا کی تھی نا جیل وچ جان دے بارے، ہن اگے چلو، اگے بڑیاں ہی حکمت دی عظیم باتاں نے، تساں سنو گے حیران ہوو گے۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم فرماؤں ہے ثم بدا لهم من بعد ما رأوا الآیات لَيَسْجُنُنَّهُ حَتَّى حِينٍ۔ سنو انہاں پھر آپس وچ بیٹھ کے رل کے سوچ بچار کیتی تے فیصلہ یہ کیتا لَيَسْجُنُنَّهُ حَتَّى حِينٍ۔ حضرت یوسف علیہ السلام دی پاک دامنی بھی انہاں تے ظاہر ہو گئی۔ عزیز مصر زلیخا دے شوہر نو بھی پتہ لگ گیا دے کہ میری بیوی دے اندر رولا ہے۔ یوسف علیہ السلام دا دامن بالکل پاک، قرآن بیان کردا ہے۔ سجنا اخیر پھر ساریاں گلاں کھلن دے باوجود انہاں ارادہ بنایا ثم بدا لهم من بعد ما رأوا الآیات، ذہن انہاں دا بنیا، حالانکہ انہاں نے کھلم کلیاں نشانیاں ویکھ لیاں سن۔ جڑا یوسف ہے جدا کردار پاک ہے، اے رب دی دھرتی تے فساد مچان والا نہیں، عزتاں برباد کرن والا نہیں، عزتاں دی حفاظت کرن والا ہے، جڑا نیکی کرے او دی قدر کرن والا ہے۔ من بعد ما رأوا الآیات، سارا کچھ ویکھ لیا، ویکھن دے باوجود قانون کالا سی لَيَسْجُنُنَّهُ حَتَّى حِينٍ، ارادہ بنیا ہے اساں جیل حتیٰ حین کچھ عرصے واسطے بند کر دینے ہیں، جیل وچ گھل دینے ہیں۔ یہ کیوں ارادہ بنیا؟ یہ کیوں؟ یہ قرآن اس تو خاموش ہے۔ تفسیراں والے نے لکھیا ہے، تفسیراں والے نے لکھیا ہے بیبیاں دے راہوں گلاں ادھر ادھر نکل گئیاں سن۔ جناب زلیخا نے تے بیبیاں نو بلائے، جدوں بیبیاں نو پتہ لگیا سی بھی زلیخا اپنے خادم تھے یوسف علیہ السلام تے فریفتہ ہو گئی، خیر جو واقعہ پیش آیا گلاں ادھر ادھر پھیل گئیاں۔ جناب زلیخا نے اپنے شوہر نال گل کی تھی میں کی کراں، سر پھاڑ کے بہ گئی ہے۔ آخرکار بادشاہ لوکاں تے بادشاہ ہوندے نے، میں اگلی گل نہیں کردا، بادشاہ لوکاں تے بادشاہ، پر بادشاہاں تے بادشاہ نہیں ہوندے۔ بادشاہاں تے استاد سعد الدین صاحب قبلہ کل بیٹھے ہیں گل فرمائی تھی، آپ نے فرمایا دنیا دے اندر ایک مقولہ چلدا ہے اجماعی، ایک گل ہے الناس علی دین ملوکہم، لوگ اپنے بادشاہاں دے دین تے ہوندے نے، پر اگلی گل بھی ہے کہ جڑے بادشاہ نے او بیبیاں دے دین تے ہوندے نے۔ نتیجہ ہی نکلے گا کل انہاں بادشاہاں دے دین تے، کل دنیا انہاں بادشاہاں دے دین تے ہوندی ہے۔ انہیں جدوں سر پھاڑ کے بہ گئی آکھدی ہے او میرے سر دے تاج عزیز مصر، میں تے بدنام ہو گئی ہاں، دنیا دے اندر میری گلاں پھیل گئی ہاں۔
کہ یہ دی نیت بھیڑی سی میری بدنامی ہو گئی یا تے میں نو مار جان دے میں بیبیاں نو مطمئن کرنی ہے ادھر ادھر جا کے اپنی صفائی پیش کرنی ہے یا مڑینج کر یوسف نو جیل دے اندر بھیج دے چور مچائے شور آکھاں گے ویکھ رولا تے ہے ادھر ادھر گل پھیل جاوے گی کہ یوسف وچ بھی رولا سی معاذ اللہ تاں کر کے انہاں نو جیل دے اندر جانا پیا ہے ادھر ویکھ سجنا توجہ سونیو انہاں نے چال بنائی ارادہ کیتا حضرت یوسف علیہ السلام آپ محل دے اندر نے اگلے قیدی اپنا پولیس والے آ گئے پڑھن واسطے واقعہ تفصیل دے نال میں قرآن دی حد تک رہنا وا آپ نو جس طرح لے کے گئے ہاتھ دے اندر ہتھ کڑیاں نے پیراں دے اندر بیڑیاں پائیاں ہوئیاں نے آواز لان والا آواز لاندا اے او ہے جن نے اپنے مالک دی گھر والی ول بھیڑی اکھ نال ویکھیا ہے پر یوسف علیہ السلام نظراں جھکائیاں ہوئیاں نے تے رب ول مولا جویں تو راضی ہے ممیوں میں راضی ہاں جے باپ دی گود موڑ بھی تیرے تے راضی تھا اگر خود اندر تنہائی دی زندگی گزاری ہے موڑ بھی تیرے تے راضی جے محل موڑ بھی تیرے تے راضی جے اگر جیل تے موڑ بھی تیرے تے راضی مولا جویں تو راضی ہے سمیوں میں راضی ہو جیل دے اندر آپ چلے گئے ادھر ویکھو سجنوں جویں لے کے گئے سونیو ادھر ویکھو جدو جیل دے اندر پہنچے ہن توجہ جاگ کے گل نو سنیا جے جیل دے اندر پہنچ گئے اللہ تعالیٰ فرماندا ودخل معه السجن فتیان آپ دے کول دو جوان آ گئے آپ بھی جیل چ گئے تے آپ دے نال او بھی جیل چ گئے سن آپ بھی جیل چ گئے او بھی نال جیل دے اندر گئے سن سونیو جدو جوان آئے آپ جیل دے اندر چند دن گزارے پاک ہوندے نے انہاں دے کردار دی خوشبو مہکدی ہوندی ہے جتھے جاندے نے رونق علاج چھڑدے نے آپ جیل دے ماحول دے اندر گئے جیل دے ماحول دے اندر بڑے بگڑ جاندے نے اوتھے ڈاکو بھی ہوندے نے زانی بھی ہوندے نے شرابی بھی ہوندے نے گدیاں وچ رہ کے او سجنوں چنگے بھی بھیڑے ہوندے نے پر اے اللہ دے خاص پیارے ہوندے نے مندیاں دے اندر بھی ٹر جان مندیاں نو بھی چنگا کر دیندے نے بھیڑیاں تھاواں نو بھی سونا بنا چھڑدے نے سنو گل نو غور نال سنیا جے نتیجہ بڑا عظیم آوے گا او سونیو آپ سرکار جیل دے اندر چند دن گزارے تقوی طہارت اللہ دے نال تعلق عبادت گزاریاں اکھ دا حیا بول چال دے اندر عظمت پن فضول گل نہیں جڑی گل سونی گل ہر ایک دے نال خیر خائی ویکھ کے جیلیاں دے دل دے اندر آپ دی قدر پیدا ہو گئی یہ گل قرآن لفظاں وچ نہیں پر میں دساں گا میں کڈی قرآن چوئیے سونیو آپ نے جیل خانے دے اندر یہ بھی دس دیتا کہ میں خواباں دی تعبیر دسنا وا رب نے مینوں کمال دیتا ہے میں خواباں دی تعبیر دسنا وا دنیا آنا خواب پوچھنے آپ نے خواباں دی تعبیر بیان کرنی ہن ہویا کیا دو قیدی جدو آپ جیل خانے چاہے سن او بھی نال جیل چاہے سن آپ دے کول آ کے ودخل معه السجن فتیان آپ دے کول آ کے بہ گئے آندے نے یوسف خواباں دی تعبیر دسنا ہے اساں دوواں ایک خواب ویکھیا ہے انہیں بھی ممی بڑا ڈاڈا خواب ویکھیا ہے تعبیر بیان کر فرمایا خواب بیان کرو توجہ قال احدہما انہاں دوواں وچوں ایک کہن لگیا انی او جڑے دو قیدی سن خواب دی تعبیر پوچھن واسطے آئے او کیوں جیل چائے سن انہاں دوواں تے الزام سی کہ بادشاہ نو کھانے دے اندر زہر دتا گیا ہے او جڑے دو ایک بادشاہ نو شراب پلان والا سی دوسرا روٹی کھوان والا سی
ایک نے پانی پیش کرنا دوسرے روٹی کھوانی انہاں دوواں تے الزام آیا کہ بادشاہ دے کھانے دے اندر زہر سی تے اے جیڑا روٹی کھوان والا ملائی اینے میں جیڑا پانی پلان والا مشورہ ایندا نال سی توجہ جڑے آپ دے کول خواب دی تعبیر پوچھن واسطے آئے وہ کون سن بادشاہ دے خاص خادم ایک روٹی دین والا سی دوسرا پانی پلان شراب وغیرہ پلان والا سی بادشاہ نو نال کوئی مہمان آ گیا انہاں نو دوواں تے الزام کی سی بادشاہ دے کھانے دے وچ زہر سی جڑا روٹی کھوان والا مشہور ہویا بھی انہیں رلایا ہے جڑا پانی پلان والا سی اے نال مشورہ دین والا ہے ہن تحقیق کرن واسطے دوواں نو جیل وچ گھل دتا تحقیق ہو رہی ادھروں انہاں دوواں نو خواب آیا انہاں دو جواناں نو سمجھ رہا ہو نا میری بات نو خواب آیا اگے میں تفصیل کروں گا آیا سی یا نہیں آیا سی خیر دو میں آ گئے حضرت یوسف علیہ السلام دے کول ایک آنکھ دے اما احدو قال احدہما انی ارانی اعصر خمرا آنکھ دے میں ویکھیا ہے باغ دے اندر انگور لگے ہوئے نے میں انگوراں دیا ویلا لگیاں ہویاں میں انگوراں دے گچھے پھڑ کے ہاتھ وچ پیالہ پھڑیا ہے تجھے مٹھ دے اندر انگوراں دا گچھا پھڑ کے نچوڑ رہا ہاں میں انگوراں دا رس نچوڑ رہا ہاں باغ دے اندر کھلو اے خواب ویکھیا ہے وقال الآخر دوجا اخدائے انی ارانی احمل فوق رأسی خبزا میں ویکھیا ہے میرے سر تے چگیر رکھی ہوئی ہے ان دے وچ روٹیاں نے تاکل الطیر منو ادھر لالیاں کان ون بنے پرندے آ کے چونجا مار مار کے روٹیاں لئی جاندے نے نبئنا بتأویل مینو اس خواب دی تعبیر سانو اس خواب دی تعبیر دس انا نراکا من المحسنین اسا ویکھی بیٹھے ہاں تو بڑا چنگا ہے ہونے ویکھو ایک منٹ ٹھہرو ایتھوں میں کڈیا ہے کہ آپ نے اپنے تقوی و طہارت دے نال لوگاں دے دلاں نو آدے وال مائل کر لیا کیوں او جو آخدے نے پے انا نراکا اساں ویکھنے پے من المحسنین تو چنگیاں لوکاں وچوں ہے خواب دی تعبیر بیان کر کہ تو یہ بھی گل سمجھ آؤندی ہے خواب دی تعبیر پورے کردار والے کو نہیں پوچھنی چاہیے چنگے کردار والے کو پوچھنی چاہیے قرآن ہے سنو اگے گل سنو او آئے خواب دی تعبیر پوچھن واسطے خواب دی بڑے ہی غور نال گل نو سننے خواب دی تعبیر پوچھن واسطے انہاں دا خواب سنا لیا آپ نے کیا فرمایا جواب کیا دیتا قال لا یأتیکما طعام ترزقانہ الا نبأتکما بتأویل قبل ان یأتیکما ذالکما مما علمنی ربی آپ نے فرمایا او بیلیو میں تانوں تواڈے خواب دی تعبیر دسنا وا پر ایک بار ذرا ٹھہر جاؤ اجر روٹی آنی ہے روٹی آن تو پالو روٹی آن دا ویلا ہو رہے روٹی آوے گی روٹی آون دے پالو میں تانوں تواڈے خواب دی تعبیر دس دیاں گا تفسیر آیت اور بھی ہیں بس ایک تے رہو میں دس دیاں گا روٹی آن غور نال گل سن روٹی آن تو پالو میں خواب دی تعبیر دس دیاں گا سوال ہے
اونا مسئلہ پوچھے خواب دی تعبیر پوچھی آپ نے فرمایا روٹی آئے گی آمن تو پالو پالو ایک بارہ صبر کرو میں دسنا ہاں پر میری ایک بارہ گل سن لو یہ آپ نے کیوں فرمایا انہاں خواب دسیا آپ فوراں تعبیر بیان کر دیں آپ نے فرمایا نہیں دسنا دساں بھی تو روٹی دی آن تو پالو پالو بے صبرے نہ ہو روٹی آئے گی روٹی دی آن تو پالو پالو دسا پر میری ایک باری گلاں سن لو فوراً آپ نے کیا گل بیان فرمائی انی ترکت ملت قوم لا یؤمنون فوراً اللہ دی توحید نو بیان فرمایا ہن سنو ایتھے گل سمجھنا لئی وہ جڑے قیدی آپ دے کل سوال اور مسئلہ پوچھنو خواب دی تعبیر پوچھن واسطے آئے ہیں حالے وہ مسلمان نہیں سنو مسلمان نہیں سنو کافر سنو آپ نے جو دوہاں دے خواب سن لینا تے آپ سمجھ گئے بھی تعبیر دا تے آپ نے پتہ چل گیا ایک دی تعبیر ہے چنگی تے خوش کر دینا لی دوجی تعبیر ہے دل تے پیرا تھلو زمین نکل جانی کہ بلا رکاوٹ بندی ہے پیرا تھلو زمین نکل جانی آپ نے سوچیا غور نہ اہن کافر جنہوں تعبیر دسنیاں خوش کر دینا لی ہووے خوش نبی دی ہتھو تروے کافر یہ خوشی کا دی سمجھو گالو توجہ نال سمجھو میں نو تعبیر دساں گا تعبیر ہے خوشی آلی انہیں سندیا نال خوش ہونا ہے انہوں بعدوں میں اللہ دے دین دی توحید اور اسلام دی تبلیغ کی تھی انہیں توجہ نال گالو سننا ہی نہیں اللہ دے دین رب نو ناراض کر کے خوش ہویا تے کی ہویا اللہ دے نبی جڑیاں دنیا نو خوشیاں دین دین کافر دنیا نو فلماں نال خوش کرے ہمیشہ دے عذاب وچ پسا چھڑدا ہے اور نبی دنیا نو او بظاہر آنکھ دا بھی حکم دے وے ہمیشہ دیاں آسانیاں دے چھڑدا ہے تے جنت دا ماحول بنا ویکھو کڈی اچھی سوچ ہے بھی میں نو خوشی آلی تعبیر دسی خوشی آلی تعبیر جی اگر انہوں رب دا دین نصیب نہ ہویا تے پھر خوشی کا دی خوشی تے دوجا ان دی تعبیر بڑی آؤ کھالی سی پریشانی آلی سی میں انہیں تعبیر بیان کرنا آپ نے فرمایا سن دیا نالے دے تے پیرا تھلو زمین نکل جانی ان دی تعبیر اخیر ہے ایسی بھی انہیں سوری تے چڑھنا ہے اللہ دا نبی سوچ دے یار میرے کول آئے نے انہیں مر جانا ہے تے مرے بھی اس حال دے اندر کہ دنیا بھی برباد اگلا جہان بھی برباد فرمایا جی اگر انہوں میں تعبیر دس دیتی بھی تو سولی دے چڑھنا ہے تے مڑ پاتو انہیں میری گال توجہ نال سنی نہیں آپ نے فرمایا چلو مرنا تے ہے ہی انہوں میں پہلا تبلیغ کر کے مولا دے دین وال بلا لواں چلو دنیا برباد ہوندی ہو جائے پر اگلا جہان تے برباد نہ ہوئے اللہ دے نبیاں دے کماں چ حکمتاں ویکھو کنیاں ہوندیاں نے آپ نے فرمایا میں دسنا واں پر ایک بار ٹھہرو میری گل سن لو میری گل اینو آندے نے حکمت نال گل کرنا ہر گل دا جواب پتہ لگیا فوری نہیں دیندا ہوندا بلکہ جواب تو پہلو سوچیدہ ہوندا ہے کہ کیا یہ جواب انہیں نقصان تے نہیں دیا جائے گا تا اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنوا لا تسألوا عن اشیاء ان تبد لکم تسؤکم فرمایا کئی گلاں دا سوال کر دیو پر یاد رکھو اگر ان دا جواب دے دیتا تے تانوں چنگا نہیں لگنا تا رب کئیاں گلاں دا جواب دیندا ہے تے کئیاں گلاں تو خاموشی اختیار کئیاں گلاں تو رب سونا جواب پیش نہیں فرماندا او تہاڈی بہتری واسطے ہوندا ہے نہ رب دے علم وچ کمی ہو سکدی ہے نہ رسول کریم دے علم دے اندر کمی ہو سکتی اینی گل جناب اور سمجھ آئی ہے کہ کون آئی تسلی نال سنو گل پوری توجہ نال ان دے نال سوال جواب دا طریقہ آ جاندا ہے بھی آپ نے سوچیا فرمایا یار انہوں نے انہیں جواب دیتا انہوں نے اللہ دی توحید دین علی گل سننی ہی نہیں جو جواب انہوں چاہیے ہے یہ خوشی اصل ہے خوشی ہے میں اون دے والے انہوں بلانا ہاں
تاکہ انہوں حقیقی خوشی نصیب ہوئے تے جڑا دوسرا ہے جن دی خواب دی تعبیر بڑی سخت اور کرخت قسم دی ہے بھی مرنا ہے تے نے سولی تے چڑھنا ہے جی اگر انہوں میں تعبیر دسی تے پھر انہوں دین وال بلایا ویخ اللہ دا نبی کدھا درد آلا ہے جنہوں مور دین وال بلایا انہیں گال سننی کون اندے پیرا تلو زمین میں تو سولی دی چڑھنا میں تو سولی دی چڑھنا میں تو سولی دی چڑھنا دنیا بھی برباد اگلا جہان بھی برباد آپ نے فرمایا چلو وہ دنیا تو جانا ہے سولی چڑھنا ہے پر اگلا جہان سے اپنا برباد نہ کرے نا اگلا جہان سے اپنا بچا لے وے انہوں آندے نے انسانہ نال خیر خواہی کر چھڑنا ان سنو اگلی گال سنو بڑی حیران کن بات ہے توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ جو تبلیغ دے اندر آپ نے لفظ بیان فرمائے نا تبلیغ کر دیا ان دے اندر توحید دے بڑے خاص نکتے نے انہوں میں رکھنا اگلی گالتے مگر آپ نے جی تعبیر بیان کی تھی تعبیر تو بعد جو معاملہ بنیا پہلے انہوں جناب رہا دے سامنے پیش کرنا در ذوق نال بولو نا سبحان اللہ سجنہ ادھر میں قسم خدا دی کر کیا حضرت سیدنا یوسف علیہ السلام آپ نے فرمایا خواب دی تعبیر پوچھن والے آنو آپ نے فرمایا یار روٹی آن تو پالو میں دساں گا صبر نال پوے آجے تے میری گل سن لوے آجے میری گل سن لوے آجے سجنوں اے تو پتہ لگیا اگلے آنے گل امید ہوئے کہ سن لینی ہے اونا تک اللہ رسول دی گل نو ضرور پہنچا دینا چاہیے ہے سونیوں تا کر کے ساڑھے علماء نے لکھیا ہے تو دے سامنے برائی ہو رہی ہے دو گلہ نے ایک تے ہے تساں روکو گے انہاں تو ہنو بھی تکلیف دینی ہے دین دی گل دا بھی انکار کر دینا ہے موڑ نہ روکو اگر شک کے خبرے منل خبرے نہ منل فرمایا چنگا ہے کہ انہاں نو سنا دے ہو اگر دل دے اندر بہتا خیال ہوئے کہ من جاون گے فرمایا پھر برائی کرنالو ود کے جڑا چپ روے گا او گنہگار ہو جاوے گا بڑا اوکھا کم ہے سجنوں آپ نے سوچیا آئے بیٹھے نے انہاں نو تعبیر تے دسنی ہے اللہ دی گل سن لون گے اللہ دی گل سن لون گے آپ نے پہنچائی فرمایا یار سوچو تے صحیح ایک خدا اچھیاں شانہ والا قدرہ والا عظمتہ والا بڑیائیاں والا پوری کائنات تے قدرت رکھن والا انہوں چھاڑ کے نیرے خدا بنائے ہوئے نے ایک کڑی عقل والی گل ہے خیر ان دے در بڑے عظیم نکتے نے میں عباد چلائینا وا آپ نے انہوں دین دی تبلیغ توحید بیان فرما کے آپ نے فرمایا ہاں بھی بے لیا تو کی خواب سنایا سی آندھا ہے میں خواب سنایا سی کہ میں تکے آئے میں باغ دے اندر انگوراں دے خوشے لٹکے ہوئے میں نچوڑ دا وپیا نچوڑ رہا ہوں وچو رس نچوڑ رہا ہوں آپ نے فرمایا یار اس خواب دی تعبیر ہے جیڑا الزام تیرے تے آیا سی اٹھ جائے گا الزام تیرے تے لگے آئے بادشاہ نو زہر دین توجہ بڑا عظیم نکتہ نکلنا ہے بادشاہ نو زہر دین دے اندر تیرا ونال ہاتھ سی جا اس جرم تو بری ہو اس الزام تو بری ہو جاوے گا اس الزام تو بری ہو جاوے گا یہی خواب دی تعبیر ہے جی میں پہلے بادشاہ نو شراب پلاندہ سے واپسی اسے ڈیوٹی تے منتخب ہو جاوے گا دوسرا میں تو کی خواب سنایا ہے آدھا سرکار میں خواب یہ کیا ہے میں چھاپی چکی ہوئی وچ روٹیاں نے پرندے آکے نوچ نوچ کے روٹیاں کھا رہے ہیں آپ نے فرمایا ان دی تعبیر کیا ہے یا صاحب السجن اما احدکما فیسقی ربہ خمرا پہلے
نو آپ نے فرمایا جا الزام تو بری ہو جاوے گا جی میں پہلے بادشاہ نو شراب پلاندا سے مڑ تیری وہی ڈیوٹی لگ جاوے گی وَأَمَّا الْآخَرُ ہن سنبھلے آجے توجہ آپ نے دوجے نو فرمایا تو خواب آندہ جی روٹیاں سیر تے پرندے آ کے وچوں کھا رہے ہیں فرمایا فَيُسْلَبُ تینوں سولی تے چڑھا دیتا جاوے گا فَتَأْكُلُ الطَّيْرُ مِنْهُ تے تیرا سر پرندے آ کے تیرا بھیجا کھاون گے اے گل جدو آپ نے دوواں نو خواب دی تعبیر دسی توجہ امام فخر الدین رازی ہورا تفسیر والے نے بھی لکھیا ہے حضرت عبداللہ ابن مسعود آپ دی روایت دے مطابق آپ فرماؤندے نے جڑا انہوں نے خواب آ کے سنایا سی کولوں گھڑیا سی اللہ دے نبی دا علم ازمان واسطے ایک خوابہ دی تعبیر جو بیان کردہ ہے سانو آیا نہیں خصوص بالغضوص جن نے اے خواب سنایا کہ میرے سر تے چھاپی وچ روٹیاں رکھیاں ہوئیاں نے تے پرندے آ کے نوچ کے کھا رہے ہیں خصوص بالخصوص انہوں خواب آیا نہیں سی صرف اللہ دے نبی نال چھیڑ خانی کرنے واسطے علم آزماون واسطے خواب دساں گے تعبیر بیان کرے گا اسا پورے جیل خانے میں شور پاواں گے سانو تے آیا ہی نہیں دی اے آخدہ ہے میں خوابہ دی تعبیر دسراواں اگر ایڈا ہوندہ تعبیر سے بیان کی تھی بیٹھے زاروں آیا ہی نہیں ہس پہ آئے یوسف علیہ السلام نو آخدہ ہے یوسفہ تو خواب دی تعبیر دے بیان کر دیتی ہے پر تینوں پتہ نہیں اے خواب تے اساں کولو گھڑے آئے سانو آیا ہی نہیں کولو گھڑے آئے سانو آیا ہی نہیں اللہ دے نبی دا جواب سنے آجے فرمایا قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانَ آپ نے فرمایا او جھلے پاویں خواب آئے بھاویں نہیں آیا کولو گھڑ کے سنایا ہے جو گل اللہ دے نبی دی زبان چو نکل گئی ہے اللہ دی تقدیر کیا تختیات لکھی گئی ہے توجہ نہیں فرمائی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ قُضِيَ الْأَمْرُ جو میں گل کر دیتی ہے اللہ دی قضا بن گئی ہے او اللہ دے نبی دی آبرو دا امتحان کرنا لیو علم دا امتحان کرنا لیو جھلیو اللہ دے نبی دی زبان دی گل نو ایویں ہولی گل نہ سمجھیا جے رب نبی ہے رب سونا اللہ دے نبیاں دی گل دا پابند نہیں ہوتا ہاں سجنا پر اینا ضرور ہے رب نو پیارے نائے اے جو جملے بھی کٹ دین اللہ پورا فرما چھڑ دائے فرمایا چھلے ہو او بے وقوب ہو تو ساکھ دے ہو پیاسا کولو گھڑے آئے تیرے خواب دی جڑی تعبیر بیان کی تھی ایک تو پوری ہونی ہے جنہوں خواب ہی نہیں آیا تعبیر کتوں پوری ہوئے گی آپ نے فرمایا جھلے ہو گئے ہو اور پاگل ہو گئے ہو قُضِيَ الْأَمْرُ الَّذِي فِيهِ تَسْتَفْتِيَانَ تانوں پتہ نہیں ایک کدی زبان وچوں گل نکلی ہے وہ جھلے جے تانوں پتہ نہیں میں نو جیل چویک میرے تے الزام تے تہمت ویک تسا میں نو حولا سمجھی بیٹھے ہو کہ میری گل اللہ پوری نہیں کرے گا میں آتے آپ نو برائی تو بچان واسطے جیلہ دن رول جاواں تے پھر بھی مولا میری گل نو پورا نہ کرے اے نہیں ہوئے گا وہ جس رب دی خاطر میں رلدہ پھرنا اور رب میری ایٹی قدر کرتا ہے پاوے خواب
پاوے نہیں آیا کولو گھڑ کے سنایا ہے جو میں منہ وچوں کڈ دیتا ہے اللہ دی تقدیر دیاں تختیاں تے وہ لکھیا گیا ہے ایویں ہو کے ہی رہنا ہے وہ سجنا لہذا اللہ دے پیاریاں دی گل نو آدھی گل وانگو نہ سمجھیا جے جڑا اس زبان نو اللہ دی خاطر ڈک لیندا ہے روک لیندا ہے مولا دی خاطر دکھ تکلیفاں برداشت کر لیندا ہے چاکوں دی مننے پاویں نہ مننے پر رب دے دربار وچ اوندی ایڈی قدر بن جاندی ہے اوندی منہ وچوں نکلن والا بول اللہ دی قضا دا تیر بن جاندا ہے ایتھوں یہ بھی گل نکلی اللہ دے جڑے پیارے ہون رب دے جڑے بندے ہون دکھ آنکھ چ رہ کے اپنے مولا نو راضی کرن والے ہون خبردار انہاں دا امتحان نہ کریا جے وہ جڑے رب دے امتحان دی اندر ہون جنہ تو رب امتحان لوے اللہ دے امتحان دی اندر کامیاب ہو جاون وہ یارا ادھر ویکھ استاد جندے کول مڑ مڑ امتحان لوے تے کامیاب ہو جاوے نکا موٹا اندو کلو امتحان لوے استاد غصے وچ آ جاوے گا وہ جڑے اللہ دے امتحان دی اندر ہون تے رب دے امتحان دے اندر کامیاب بھی ہو جان خبردار انہاں دا کدے امتحان نہ کرے آجے وگرنہ دنیا بھی اجڑ جائے گی اگلا جہان بھی اجڑ جائے گا یہ تو پتہ لگتا ہے اگر دین دنیا بچانی ہے رب دے ولیاں رب دے پیاریاں دی بے ادبی نال اجڑ جاندی ہے رب دے پیاریاں دی ادب دے نال دنیا بھی سور جاندی اگلا جہان بھی سور جاندا ہے اب ویکھتے صحیح کڈی عظیم گل ہے جدوں آپ نے تعبیر دسی او سنو تے صحیح او ہس کے آکھدا ہے آندا ہے تعبیراں کادیاں جدوں میں خواب ہی نہیں ویکھیا بھی یوسف کچا پہ جاوے گا او جنہاں دے عمل پکے ہون رب انہاں نو جگ وچ کچیاں نہیں پیر دیندا انہاں سمجھیا بھی یکدم کچا پہ جاوے گا تے پریشان ہو جاوے گا کہ اساں خواب حضرت یوسف علیہ السلام تو بھی اساں خواب ویکھیا ہی نہیں اے بیان کیتی بیٹھا ہے کچا پہ جاوے گا بھی یار میں تے بیان کر بیٹھا اگو میں نو پتہ ہی نہیں لگیا کہ خواب آیا ہی نہیں ہے قودی الامر الذی فیہ تستفتیان آپ نے فرمایا جاؤ مڑ ہو گیا جے او خواب آیا ہے پاویں نہیں آیا خواب آیا ہے پاویں نہیں آیا گھڑ کے سنائی بیٹھے ہو قودی الامر الذی فیہ تستفتیان جا مڑ جڑا پوچھیا جے او ہو گیا ہے تا کر کے اقبال نو آخنا پیا ہے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خودی کو کر بلند اتنا کہ ہر تقدیر سے پہلے خدا بندے سے پوچھے بتا تیری رضا کیا ہے او سجنوں رب نے کڈی وڈی گل دسی ہے او میرے بندیو مینو بے قدرہ نہ سمجھیا جے کچھ میری خاطر بھی کریا جے میں تقدیراں تہاڈے پیچھے موڑ دیاں گا وہ
دنیا دی خاطر تے بندہ بڑے وقت ویل کردا ہے اخیر ذلیل ہوندا ہے اخیر نک دیاں کھاندا ہے پر جڑا مولا دی خاطر رولے رب نو جگ وچ رولن نہیں دیندا ساڈا پیر باہو بولیا جوں دیا مری او جے رہنا ہے تا اتے ویس فقیراں بھئیے جے کوئی دے وے او یارا گالا میں نے اتے یار دے پاروں سیے جے کوئی سٹے او یارا گدر کوڑا تے یواگ اروڑی رہیے قادر دے ہاتھ ڈور اساڑی باہو چوں رکھے سو رہیے توجہ ہے گل مکان والے پاسے ہونا وا آپ نے فرمایا جو پوچھیا ہے او میں ہو کے ہی رہنا ہے کیوں میری زبان وچوں گل نکل گئی ہے اے ہن کون دی کنجی ہے رب نے ساڈیاں زباناں دے پیچھے تقدیر رکھ دیتی ہے جو تقدیر ہے وہی نکلدا ہے ایک روایت سنانا تے گل مکانا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا معجم کبیر طبرانی روایت ہے معجم کبیر حدیث کی کتاب روایت ہے میرا نبی بیٹھا تشریف فرمان ہے حضور پاک سرکار صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ سرکار دے سامنے ہانڈی دے اندر گوشت پکدا ہے جڑی بکری ہے ان دیاں اگلیاں باواں پیاں پکدیاں نے میرے نبی شوق نال تلاوت فرماؤندے سن او سجنا ادھر وے آپ سرکار نے فرمایا ناولنی الذراع فرمایا اے جڑی بکری ہے بکری دا اگلا ہاتھ اگلا پٹ لے کے آ صحابی نے کڈیا حضور نے پیش کیتا آپ نے پھر فرمایا یار اور لے کے آ انہیں دوجا بازو بھی لیاندا تانوں پتہ ہے کنے بازو ہون گے اگلے بازو کنے ہوندے نے دو میرے نبی نے پھر فرمایا یار اور لے کے آ ہاتھ بن کے آندا لجپالا بکری دے اگلے پیر او تے دو ہی ہوندے نے میرا نبی مسکرا پیا ہے فرمایا اگر سارا دن لگیا رہندا موڑ کے لیاندا رہندا رب نے ہر وار ہانڈی دے اندر نویں بکری دے پیر پیدا کردے رہنے سن کیوں ساڈے یار نے منگیا ہے اسا خالی نہیں موڑنا اور میں تو مسلسل لگیا بھی رہندا نا تو ایک گل نہ کردا حضور دو ہی ہے سن مک گئے نے میں آکھیا سی یہ جبریل دا کام ہے تے رب دا کام ہے رب یار نے اج منگیا تو ہانڈی بھری جا ساڈا یار کھاوے گا سمجھ آئیے کہ کوئی نہ ہے انشاءاللہ عزیز اگے گل چلاواں گے اللہ تعالیٰ مینوں عمل دی اور تہانوں بھی عمل دی توفیق نصیب فرماوے ساڑیاں انہاں گلاں نوں اور وڈے لوگاں دی عظیم باتاں نوں تاڈے میرے واسطے نافع بناوے یار زندہ صحبت باقی ہاں ایک عرض ہے ایک منٹ ایک تے بل آیا ہے جس طرح جناب ری پہلا
ہر مرتبہ امداد کر دیو، خدمت و تعاون کر دو، اس باری بھی اسی شوق اور ذوق دا مظاہرہ فرماؤ۔ اللہ تعالیٰ جناب اور مزید تو مزید حلال اور وسیع روزی نصیب فرماوے۔ ایک بات اور دوسری بات، استاد صاحب قبلہ آپ دی طرف اعلان سی، جڑے درویش حضرت صاحب قبلہ دے بیت اور مرید نے، انہاں دی زمیناں جنہ دی ہیں وہ اپنا رقبہ لکھوا دین گے، ساڈے کول اتنا ہے، ساڈے کول اتنا ہے، ساڈے کول اتنا ہے۔ اے جڑے درویش حضرات استاد صاحب قبلہ دے متعلقین، حضرت صاحب قبلہ دی بیعت، درویش حضرات، پیر بھائی، زمینہ اگر کسی کول ہے تو وہ پھر ان دے مطابق لکھوا دیں گے کہ سارے کول اتنی ہے، اتنی ہے، اتنی عشر دا ایک نظام بنان دا ارادہ بھی ایک تنظیم اور نظام دے تحت ہوئے تاکہ معاملات دے اندر بہتری آئے۔ اے بھی جناب محمد یار صاحب قبلہ آپ بھی تشریف فرمان بھائی اللہ تصاحب لکھوا دو گے۔ اللہ تعالیٰ تھوڑے اور میرے حال تے مہربانی اور رحم فرماوے، حالات دے اندر آسانیاں پیدا فرماوے۔ یار زندہ صحبت باقی، وآخر دعوایا الحمدللہ۔